انہوں فتنہ فرمایا جنا دورے پر فتن آونے تے تسم پریشان ہو بے ہوں کیا کروں تے کدے ونجوں تے کیڑے پاسے ونجوں. حضور علیہ السلام نے فرمایا اس دورے پر فتن دے وچ کہ نہیں ونجن دی ضرورت ہی کوئی نہیں. فعلیکم بالقرآن میں اللہ نے تھوڑے گھران دے وچ قرآن بھیج دیتے. فرمایا کہ نہیں نہ ونجے پہ دورے پر فتن میری کتاب قرآن دو رجوع کرے. فعلیکم بالقرآن فرمایا قرآن کو مضبوطی نال پکڑ گنا ہے. من قادہ ساقہ الى الجنہ. حضور علیہ السلام نے فرمایا یہ کوئی ایسی کوئی یعنی عظیم کتاب ہے. فرمایا جے بندے قرآن دا دامن پکڑ گیا تے قرآن دیا تعلیمات تے عمل کیتا ساقہ الى الجنہ. یہ قرآن کو جنت چلائے ویسے یہ قرآن کو جنت چلائے ویسے. اور ہے بھی میں امام جعفر صادق علیہ السلام فرمیدن قیامت نہیں ہر بندے دے ہاتھ ترائے رجسٹر ہو سن. ترائے رجسٹر ایک رجسٹر ہے جو انہیں نیکیاں لکھی ہوئی ہو سن. ایک رجسٹر ہے جو انہیں برائیاں گناہ لکھی ہوئی ہو سن. اور ایک رجسٹر ہو سی جڑا الگ نعمتاں دا رجسٹر ہو سی بھی میں اللہ تے کو نعمتاں دیتی ہیں انہیں نعمتاں نال میں کیڑا سلوک کیتا ہے. فرمایا ترائے رجسٹر ہر بندہ چاہ کے بارگاہ توحید حاضر ہو سی. او بندہ جے اپنی زندگی قرآن دے مطابق گزاری ہو سی جنہیں بارگاہ توحید ویندہ بھی ہو سی تے پریشان ہو سی پتہ نہیں میرے نال کیا بن دے لیکن اپنی زندگی قرآن دے مطابق گزاری ہو سی. چھٹے امام فرمینن وہ ویندہ بھی ہو سی جنہیں بارگاہ توحید حساب و کتاب وستے کھڑا ہو سی نا وہ ویلے قرآن مجید سونی جی شکل ہی سامنے آسی تے بارگاہ توحیدی عرض کرے سی الہی انا کتابوں کل قرآن میں اللہ میں تیری کتاب ہاں قرآن مجید. اے بندہ جڑا تیری خدمت تیرے سامنے حساب و کتاب واسطے حاضر تھیا کرتا ہے. اے دنیا تے میں قرآن دا احترام کریں دا میری تلاوت کریں دا میں کچھ سمجھ کے تے وقت عمل کریں دا کہ رات دے ویلے جنا تلاوت کریں دا یعنی اکھی جو آنسو آنے میں اللہ میں ایدو تے راضی ہاں تو ایدو تے راضی تھی. اور پھر خالق کائنات دی آواز اسی جنہ قرآن کیونکہ حضور علیہ السلام نے فرمایا قرآن کو پکڑ گنو فَإِنَّهُ شَافِعٌ مُشَفَّعٌ. قرآن او سفارشی ہے جیسی سفارش رد نہیں ہوتی. قرآن اکسی میں اللہ تو میری دنیا عزت کریں دا میرا احترام کریں دا میرے مطابق زندگی گزریں دا میں اللہ میں انہوں تے راضی ہاں تو بھی راضی ہو. من چھٹے امام فرمائنے جنہا قرآن ہی دے حق کی شفاعت کرے سی وہ میرے خالق دی آواز سی او میرا بندہ تو دنیا تے میری کتاب قرآن دا احترام کرے نا ہمیں قرآن دے مطابق زندگی گزرے دا رہ گئے. حاضر جنت و مباحت لکا اے میری جنت ہی بھی ان دے 8 دروازے جیڑے دروازے تو مرضی آوی داخل ہو جڑے دروازے جو مرضی آوی داخل ہوئے. سامین محترم مختصر دیا وقت ہے میں بھی آج قرآن دے متعلق چند گزارشات تھوڑی خدمت اجاز کرنا چاہنا ہوں. حضور علیہ السلام فرمائے لوگو نفروا بیوتکم بتلاوت القرآن ولا تتخذوها قبورا. فرمایا لوگو اپنے گھراں کو قرآن دی تلاوت نال منور کرو تے روشن کرو اپنے گھراں کو قبرستان نہ بڑھو. یعنی حضور علیہ السلام فرما رہے ہیں وہ گھر جنہ گھرج قرآن دی تلاوت نہیں ہوندی وہ گھر نہیں وہ قبرستان ہے. تے انہاں گھران دے بھی ٹرن والی زندہ مخلوق وہ زندہ مخلوق نہیں وہ ٹردیاں پھردیاں لاشاں ہیں. جے گھر دے وچ قرآن دی تلاوت نہ ہوئے وہ گھر قبرستان ہے. پھر حضور علیہ السلام نے فرمایا قرآن مجید دی تلاوت گھارج کرو. انہیں کیا فائدہ فرمایا قصر و خیرو جس گھارج قرآن دی تلاوت ہوندی ہو سی اس گھارج نیکیاں وددیاں ویسے نا برائیاں تے گناہ گھٹتے ویسے. زہر جنہ قرآن دی تلاوت تھی سی اندھا اثرات بھی ہونے یقیناً قرآن دے اپنے اثرات ہیں. فرمایا جائے گھارج قرآن دی تلاوت ہو سی اس گھر دے وچ نیکیاں وددیاں ویسے تے گناہ گھٹتے ویسے. پھر فرمایا تحضرہ الملائکہ جڑے گھارج قرآن دی تلاوت تھی وہ فرمایا اس گھر دے ہوتے رحمت دے فرشتے نازل ہوتے اس گھر دے رحمت دے فرشتے وَتَحْجُرُهُ الشَّيَاطِينَ تے اس گھارے تو شیطان بھج وینے
جے گھر وچ قرآن دی تلاوت ہوئے. پھر فرمایا جے گھر وچ قرآن دی تلاوت نہ ہوئے اس دا کیا ہو سی؟ فرمایا اس گھر دے اوتے مصیبتاں تے پریشانیاں ہو سن. دوسرا فرمایا تہجرہ الملائکہ، اس گھر وچ ملائکہ رحمت لگے ہوئے سن، ملائکہ رحمت نہ سن. وتحذرہ الشیاطین، جے گھر وچ قرآن دی تلاوت نہ تھی وے اس گھر وچ شیطان اپنا ڈیرا بنا گھندا. آپ اندازہ لو بھی جے گھر وچ شیطان اپنا الگ کمرہ تے بناوے تے ڈیرے لا گھنے تو دا کیا اثر ہو سی؟ یہ جنات بھی شیاطین جو ہیں. جے گھر وچ قرآن دی تلاوت نہ ہوئے تو جنات بھی ہو سن تو شیاطین بھی ہو سن. تو آپ دسو جے گھر وچ شیطان مستقل ڈیرا لائی بیٹھے کیا اثر ہو سی؟ گھر وچ رولے فساد ہونے تے نہیں ہونے؟ اگر گھر وچ جنات کو بھجاونا نے، اگر گھر وچ شیاطین کو بھجاونا نے تے رولے تے فساد ختم کرنے نے گھر وچ قرآن دی تلاوت کی دی. فرامین معصومین سامعین محترم، قرآن مجید میں عرض کیتا ہے سارے واسطے ہدایت دی بہترین کتاب ہے اور خدا